ایوہ النبی نماز دے وچ نا السلام علیکہ ایوہ النبی کہنے وچ نماز دے وچ اور السلام علیکہ اے جڑا اتحیات آیا نا نماز دے وچ انہوں اتحیات کہنے اے بھی تحفہ ہے نماز دا تحفہ اللہ نے حضور نے عطا فرمایا ہے اور حضور نے جڑا تحفہ عطا فرمایا ہو کہ یہ اللہ نے فرمایا سونا میرے واسطے کوئی تحفہ لے کے آیا یا اللہ لے کے آیا کیے اتحیات للہ والصلوات والطیبات یا اللہ میری ہر شے تیرے واسطے اے پروردگار میری عبادتاں تیرے واسطے اتحیات للہ والصلوات فرمایا سونے تو اپنا تحفہ دے چھڑیا لا میرے والوں بھی تحفہ آیا السلام علیکہ ایھا النبی ورحمۃ اللہ وبرکاتہ السلام علینا وعلی عباد اللہ الصالحین محبوب تیرے تے بھی سلام ہوئے تیرے گناہگار امتیاں تے بھی سلام ہوئے تیرے نمازیاں تے روزے دار تے حج تے زکاتاں دینے والے تے سلام ہوئے محبوب تیرے تے بھی اللہ دا سلام اور قیامت تک آنے والے ہر امتی تے تیری وجہ تو اللہ دا سلام اللہ نے اپنے نبی نو عطا فرمایا معراج دی رات تحفہ او دے وچ بھی کی ہے تحیات للہ والصلوات اے نماز ذرا دیر وچ رکھنی ہے اس کر کے معراج دا تحفہ ہے نماز اور میں عرض کیتا ہے کہ ہر ولی دی بارگاہ دے وچ جاؤ کہ اوتھے تانوں مسجد ہی نظر آئے گی کہ اس کر کے مسجد تو دور نہ جاؤ جڑا بندہ تانوں مسجد تو دور کرے نا کہ وہ پھر آپ ہی سوچ لو مینوں کہن دی ضرورت نہ پوے تے بابے بلے شاہ دے شعر دا سہارا لینا کہ انہاں آکھیا جی گٹے گوڈے مل مل دھویں تیرے اندروں گئی نہ پلیتی او ہور شے او کدی جنہاں دے ذہناں وچ گلاں کدی میرے کول آؤ کیونکہ میرا تعلق صوفیاء دے نال میرا تعلق روحانیت دے نال اسی پیرو مرشد کدی میرے کول آؤ میں تانوں سمجھاواں بابے بلے شاہ نو پڑھنا آسان ہے سمجھنا بڑا مشکل ہے اگر کسی نو سمجھنا آوے تو میرے کول آؤ میں تانوں سمجھاواں بلے شاہ کی سی بلے شاہ کینوں آندے بلے شاہ تو سمجھنا کوئی آسان ہے اے جدوں بلے شاہ دے مرید سمجھ وچ نہیں آندے تو بلے شاہ تے بڑی دور دی گل انہاں دے شعر دا سہارا لینا کہ میں نہ تسبیح کھڑکایا تے نہ میں مندر مسیدی وڑیا تے نہ میں تسبیح کھڑکایا اے دا مطلب ہے نہیں کہ تسبیح چھڑ دیو اے بابے بلے شاہ نے کینوں ویکھ کے گل کیتی ہے اے کدوں گل کیتی ہے کس موقع تے گل کیتی ہے اور کس وجہ تو گل کیتی ہے اے نہیں دسیا جاتا اے گٹے گوڈے مل مل دھویں تیرے اندروں گئی نہ پلیتی ہے کدوں گل کیتی ہے یا نہیں دھونے چاہیے گٹے وہی پیر نہیں دھونے چاہیے وضو دے وچ دھونے چاہیے تو جدوں بندہ غسل کردا ہے یہ گوڈے نہیں دھونے چاہیے پھر اسی آکھنا بابے بلے شاہ نے آکھا دی گٹے بھی نہ دھو گوڈے بھی نہ دھو کیوں دھونا ہے تو اندروں اپنا دل دھو یعنی یہی گل ہے نا گٹے گوڈے مل مل دھویں تیرے اندروں گئی نہ پلیتی وہی بابے بلے شاہ نے کیوں ہے گل کیتی اے مسجد میں جان تو جڑا روکیا ہے نماز تو جڑا روکیا ہے انہوں نے جس شعر دی اندر کیڑی نماز ہے اور کس وجہ تو روکیا ہے اور کنہاں نوں روکیا ہے میرے کو کدی آؤ میں تانوں دساں بلے شاہ نے کی فرمایا اس کر کے انہاں چیزاں وال بالکل نہ جاؤ اے نماز لازمی جی اے مسیتاں جڑیاں بڑیاں نے حضور نے سب تو پہلے مسجد نبی بنائی ہے مدینے وچ آ کے اور بنائی ہے اپنے ہتھاں دے نال اے جگارا چک کے اپنے سر دے اوتے صحابہ اکرام نو نال لا کے صحابہ اکرام نے کئیاں چلائیاں نے اوتھے بیلچے چلائے نے اوتھے لمبے چلائے نے اینج کر کے تے پھر جناب والا پلین جگہ کر کے حضور نے سب تو پہلے مسجد بنا کے نماز شروع کی تھی اس کر کے مسجد والوں بالکل دھیان نہ ہٹاؤ مسجد وال دھیان دو کیونکہ جدوں تسی دنیا تو جانا ہے نا پہلا ختم کل شریف دا ایتھے ہی پڑھیا جانا تہاڈا ایتھے ہی آنا لوگاں نے ایتھے ہی آ کے تانوں اشارے ثواب کرنا اس کر کے مسجد نال محبت کریا کرو پیار کریا کرو اللہ سانوں سمجھن دی توفیق